بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگن درود و سلام امام اعظم رہبر اعظم سید ولد آدم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دے کلام حکیم دے وچوں جس بابرکت مقام نو اللہ رب العالمین دی توفیق دے نال تلاوت کرن دا شرف حاصل ہویا ہے. اس مقام ذیشان دے اندر مالک کائنات نے سانو ساریانو تقوی اختیار کرن دا حکم صادر فرمایا ہے. اللہ تعالیٰ دے کولو اس طرح ڈرنا چاہیے جویں او دے کولو ڈرن دا حق ہے. ساری زندگی انسان دی دین اسلام دی روشنی اور آبیاری کردیا گزرنی چاہیے. یہ بات بڑی مشہور ہے کہ اللہ کو لو ڈر جاؤ، تقوی اختیار کرو. یہ لفظ ساڑیاں زباناں تے عام نے، لیکن شاید زیادہ تعداد ایسی ہے کہ جڑے اس تقوی دا جو مفہوم ہے اس نو سمجھن دی کوشش نہیں کرتے. تقوی دا ایک معنی اللہ دا ڈر کیتا جاتا ہے، یہ بھی اس دا معنی ہے لیکن یہ مکمل معنی نہیں. یہ مفہوم اپنا مکمل ادا نہیں کر رہا. آج دے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن محض اللہ دی توفیق دے نال میں کوشش کرانگا کہ تہانوں تقوی دا کما حقہ مفہوم سمجھا دیتا جائے. میرے انتہائی واجب الاحترام سامعین حضرات، بنیادی طور پہ
تقوی دے دو معنی اسی کرنے ہیں. ایک معنی اللہ تعالی دا ڈر اور دوسرا معنی بچنا. غور فرماؤ، اللہ رب العالمین دے کولوں ڈرن دا مطلب معنی مفہوم اے وے کہ انسان دے دل دے اندر اس بات دا ڈر پیدا ہو جائے کہ اگر میں مالک کائنات دے احکامات دی نافرمانی کراں گا، اللہ تعالیٰ دے حکم دی عدولی کراں گا، اپنے نفس دے پیچھے چلاں گا، اپنیاں آرزواں تمناواں اور خواہشاں نو اپنا الہ بناواں گا، تے میرا رب میرے اتے ناراض ہو جائے گا. اللہ رب العالمین دا غضب نازل ہوئے گا، نتیجتاً میں تباہ و برباد ہو جاواں گا، میری دنیا آخرت برباد ہو جائے گی. یہ ڈر ہے انسان دے دل دے اندر. اللہ کو لو ڈرن دا مطلب کی ہے کہ اگر میں نافرمانی کراں گا تے اللہ ناراض ہو جائے گا. اللہ دی ناراضگی دا ڈر، اللہ دے غصے دا ڈر، اللہ دے غضب دا ڈر، پھر اس تو بعد بطور سزا دے جہنم دا ڈر، عذاب قبر دا ڈر، یہ ساری اس دی تشریح دے اندر آ جائے گا. اور دوسرا معنی ہے بچنا. تقوی دا معنی بچنا. کس چیز تو بچنا؟ برے اعمال تو بچنا، سیئات تو بچنا. جس وقت انسان دے دل دے اندر اللہ رب العالمین دا ڈر پیدا ہو جائے گا کہ اگر میں اللہ دی نافرمانی کیتی، اللہ دی گل نہ منی، تے پھر اللہ رب العالمین دی ناراضگی میرے اتے نازل ہوئے گی، اللہ میری گرفت کرے گا، پکڑ کرے گا. جدوں اے دل دے اندر ڈر آئے گا نا، تے پھر تقوی دا دوسرا مطلب مفہوم بچنا. پھر انسان گناہاں تو بچنا شروع کر دے گا، پھر وہ گناہ دے نیڑے بھی نہیں جائے گا. کیوں؟ دل دے اندر ڈر پیدا ہو گیا کہ کتے اللہ ناراض نہ ہو جائے، میں اللہ دے غضب دا شکار نہ ہو جاواں. اللہ اکبر. یہ دو معنی ذہن دے اندر رکھنے نے. گویا کہ ڈر ایک اصل ہے، تقوی ایک بیس ہے، بنیاد ہے. تقوی ہوئے گا یعنی اللہ دا ڈر ہوئے گا تے انسان اعمال صالحہ کرے گا، برے اعمال تو بچے گا. اگر اللہ دا ڈر نہیں ہوئے گا، انسان اعمال صالحہ نہیں کرے گا، برائیاں تو نہیں بچے گا، حکم عدولیاں کرن تو نہیں باز آ جائے گا، لوگاں دے پلاٹاں تے قبضہ کرن تو باز نہیں آئے گا، شراب نوشی تو باز نہیں آئے گا. معاشرے دے اندر تسی یہ فکرہ بڑا مشہور سنیا ہوئے گا، کوئی انسان غلطی کر رہا ہوئے، اسی فوراً اس نو کی آنے او بھائی اللہ کو لو ڈر کہنے ہیں نا. فکرہ کی مطلب کہ جدو تو اللہ کو لو ڈرے گا تے پھر ان غلط کاریاں تو باز آ جائے گا. اللہ اکبر. لو جی یہ دو مفہوم تسی ذہن دے اندر رکھنے نے، سارا خطبہ پھر سمجھ آئے گا. ہن اس دل دے اندر یہ تے بات ہے نا کہ اللہ دا ڈر دل دے اندر آ جائے. جدو آ جائے گا پھر تقوی دا دوسرا معنی بچنا، پھر انسان برائیاں تو بچے گا، وگرنہ نہیں بچے گا.
ہن اگلا سوال ہے کہ تقوی اس دل دے اندر آئے گا کدوں، کیویں آئے گا؟ یہ بڑا اہم سوال ہے۔ انسان دے دل دے اندر تقوی یعنی اللہ دا ڈر کدوں پیدا ہوئے گا، کدوں آئے گا؟ یہ جواب ہے جدوں انسان دے دل دے اندر ایمان ہوئے گا، اللہ رب العالمین دی ذات دے اتے پختہ ایمان ہوئے گا، اور مالک کائنات دی ذات تے ایمان کدوں ہوئے گا؟ جدو اللہ رب العالمین دیا نشانیاں دے اتے غور کیتا جائے گا۔ جدو انسان غور کرے گا دل سے ایمان آئے گا، جدو ایمان آئے گا پھر اللہ دے کلام دے اتے، اللہ رب العالمین دیا باتاں دے اتے، اللہ دی بیان کردہ آیات دے اتے یقین کامل ہوئے گا، تیقن تام ہوئے گا، تے پھر نتیجہ دن انسان رب دے قرآن دی تلاوت کردہ جائے گا، ان دے دل دے اندر کپ کپیاں پیدا ہوندیاں جان دیاں، جویں جویں قرآن پڑھتا جائے گا ان دے دل دے اندر تقوی پیدا ہوندا جائے گا، اللہ رب العالمین دا خوف نازل ہوندا جائے گا، اے متقی تے پرہیزگار بندا جائے گا، اے دا ایمان بھی وددا جائے گا۔ تو تقوی اودو آئے گا جدو اللہ رب العالمین دے کلام دے اتے اسی غور و خوض کریں گے تے انشاءاللہ الرحمن پھر سانو یہ تقوی ڈر نصیب ہوئے گا۔ اس دی دلیل کی ہے، اے میں جنیاں باتاں کی دیا نے نا دل دے اندر تقوی کیویں آئے گا، اس دا سبب کیا ہے، اس دا ذریعہ کیا ہے، اس دی دلیل اللہ دا قرآن سورہ انفال ہے۔ مالک کائنات نے بڑی وضاحت دے نال بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ مالک کائنات نے فرمایا، اللہ نے مومنانوں خطاب کیتا سی، یا ایوہ الذین آمنوا، اے ایمان والو، اتقوا اللہ، اللہ رب العالمین دے کولوں ڈر جاؤ، ڈریا اوے جویں ڈرندا حاکے، اے نہیں کہ جناب جلوت دے اندر تے رب کولوں ڈردا اے پیا، خلوت دے اندر رب دیاں بغاوتاں کرن لگ پے ہے، لوگاں دے اندر تے بڑا حاجی نمازی تے جناب ہاتھ دے اندر تسبیحاں پھڑیاں ہویاں نے، اللہ رب العالمین دا ذکر کردہ نظر آندے، جو ہی تنہائی دے اندر جاندے تے اللہ رب العالمین دیاں نافرمانیاں شروع کر دیندے۔ نہیں نہیں ایسا نہیں، فرمایا جلوت بھی پاک ہوئے، خلوت بھی پاک ہوئے، انسان کلا ہوئے پھر بھی اللہ دا ڈر ہوئے، جلوت دے اندر ہوئے تے پھر بھی رب العالمین دے ڈر دے نال ایدا دل مزین ہونا چاہیے دے، حق کا تو قاتے ہی تے ایتھے بھی اللہ نے مومنہ دیا وصف نشانی بیان فرمائی، فرمایا مومن او لوگ نے اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو اللہ رب العالمین دیا ایتا نو تلاوت کیتا جاندا ہے، جدو اللہ رب العالمین دے قرآن دے اتے غور کر دینے تے نتیجہ کی نکلدا ہے، وجلت قلوبهم، اونا دے دلہ دے اندر کپ کپیاں شروع ہو جاندیاں نے، دل کمبدا ادو ہے
جدو انسان دا ایمان مضبوط ہوتا ہے، ایمان ادو مضبوط ہوتا ہے جدو انسان نو اللہ دے دین دا فہم نصیب ہو جاتا ہے، قرآن و حدیث دا فہم نصیب ہو جاتا ہے۔ تائی تے رب العالمین نے قرآن دے دوسرے مقام سے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اللہ تعالیٰ کو اگر کوئی کما حقو ہو انسان ڈر سکتا ہے تے اوکھا ہی ڈردا ہے جنہوں قرآن و حدیث دا مفہوم آندا ہے۔ اپنے بچیاں نو دینی تعلیم بڑی باقاعدگی دے نال باضابطہ دلواؤ۔ اس دنیا دی زندگی جیسی عارضی کائنات سے کوئی چیز ہی کوئی نہیں۔ اے اللہ رب العالمین دے گھر دی عمارت ہے، اسی طرح تہاڈیاں رہائشی عمارتاں نے کم از کم کوئی 70 سال 100 سال 200 سال انجینئر کہہ دے کہ یہ کھڑی رہ گئی اگر کوئی قدرتی آفات کا شکار نہ ہو جائے۔ کسی انسان دے متعلق کوئی کہہ کے وکھائے، صدیاں دی گل نہیں، کوئی سال دی گارنٹی نہیں دے سکتا، مہینے دن دی نہیں دے سکتا، ایک گھنٹے دی نہیں ایک منٹ دی نہیں دے سکتا، ساتھ تھلے گیا ہے کوئی گارنٹی دے کے وکھائے کہ میں دوسرا سال لینا ہے۔ اتنی عارضی زندگی۔ اللہ اکبر۔ وجلت، میں عرض کر رہا میرا موضوع ہے تقوی کیا ہے، اللہ کو ڈرنا کیا ہے۔ سب تو پہلے اللہ دا ڈر دل دے اندر آئے گا تے پھر انسان گناہاں تو بچے گا، وغیرہ نہیں بچے گا۔ تے تقوی آئے گا کیویں؟ ایک گل میں تمہیں سمجھا رہا، ادو آئے گا جدو دل چ ایمان ہوئے گا۔ ایمان کدو آئے گا؟ جدو انسان اللہ دیاں نشانیاں دوتے غور کرے گا۔ تے جدو ایمان آ جائے گا تے پھر دل دے اندر ایٹومیٹک تقوی آئے گا۔ پھر قرآنی آیات پڑھتا جائے گا بندہ تے تقوی دے اندر اضافہ ہوتا جائے گا، دل کمبتا جائے گا۔ وَجِلَتْ قُلُوبُهُمْ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ قرآن دا ایک اور مقام سماعت کر لو، فرمایا وَاذْكُرُوا مَا فِيهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ۔ ذکر کرو، غور کرو، سمجھو، سوچو زندگی دا مقصد کیا ہے، تقوی نصیب ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اچھا میں عرض کر رہا کہ دل دے اندر تقوی ادو آئے گا جب انسان اللہ تعالیٰ دی آیات دی تلاوت کرے گا۔ ان میں چند ایسی آیات پڑھن لگا کہ میرے بھی تے تواڈے بھی دل دے اندر اللہ دے فضل و رحمت دے نال ایٹومیٹک ہی رب دا ڈر، یعنی اللہ دے غضب، اللہ دی ناراضگی دا ڈر پیدا ہو جائے گا۔ اچھا یار سمپل جی بات ہے، آسان جی سادہ جی بات ہے۔ کسی مجرم آدمی نو اسی کہنے کہ جناب تیرا کیس سپریم کورٹ سے ہے اور سپریم کورٹ تیرے بارے جو سزا دا اعلان کرنے والی ہے وہ انتہائی سخت ہے، سخت ہے۔ تینوں سزائے موت انہیں دینی ہے، جج صاحب نے تے ایک واری نہیں کوئی 100 مرتبہ اعلان کرے گا کہ 100 مرتبہ، حالانکہ موت تے ایک واری آنی ہے، لیکن وہ سختی دی نوعیت مراد ہویا کر دی ہے۔ تے بندے دے دل دے اندر کی کیفیت ہوئے گی؟
اللہ رب العالمین نے قرآن حکیم دے اندر انسان نو انسان دی فطرت دے عین مطابق سمجھایا. کیویں ڈر پیدا ہوئے گا ساڈے دلاں 'چ، تقوی کیویں آئے گا، خوف الہی دی دولت دے نال ساڈے دل مالا مال کیویں ہون گے. قرآن دا ایک مقام فرمایا رب العالمین نے ان بطش ربک لشدید، بے شک اس بات کے اندر کوئی شک و شبہ دی گنجائش نہیں. ان بطش ربک لشدید، بے شک رب العالمین دی پکڑ بڑی سخت. جدوں اللہ رب العالمین پکڑ دے تے پھر دنیا کائنات دیاں ساریاں طاقتاں وی مل جان تے اس انسان دی مدد نہیں کر سکدے جنوں اللہ رب العالمین سزا دے کوئی سزا تو بچا نہیں جے سکدا. ان بطش ربک لشدید، سورہ حاقہ 29واں پارہ. میں بطور مثال دے تواڈے سامنے مختصر، کیونکہ میرا یہ موضوع نہیں لیکن اس موضوع دے اندر یہ بات ایٹومیٹک آ رہی ہے، میں تا واسطے بیان کرن لگا. اللہ فرماندے نے فَأَمَّا ثَمُودُ فَأُهْلِكُوا بِالطَّاغِيَةِ، اللہ رب العالمین نے سمودیاں نو ایک ایسی حد تو بڑی ہوئی چیز دے نال ہلاک کر کے رکھ دیتا ہے. وہ کیڑی چیز حد تو بڑی ہوئی سی؟ فرمایا وَأَخَذَ الَّذِينَ ظَلَمُوا الصَّيْحَةُ، اللہ رب العالمین نے اس قوم دے اتے اپنا عذاب نازل کر دیا ہویا. خوفناک ہیبتناک چیخ انہاں دے اتے پہ دیتی ہے، زوردار دھماکے دے نال، زوردار کڑک دے نال انہاں ظالمانو اللہ نے نیست و نبول کر دیتا ہے. سائی کا کڑک نو آکھیا جاندا ہے. الصیحہ تو مراد زوردار آواز چیخ، اور الرجفہ اس زلزلے دے متعلق اللہ نے لفظ بولے ہے. ان سمودیاں نو اللہ رب العالمین نے زوردار آواز دے ذریعے، چیخ دے ذریعے اور زلزلے دے ذریعے تباہ و برباد کر کے رکھ دیتا ہے. اے فرشتے دی آواز سی یا بجلی دی کڑک سی یا جو بھی ہے، لیکن انہاں نو اللہ تعالیٰ نے صفحہ ہستی تو مٹایا، ایسا مٹایا رب دی پکڑ آ گئی نا، اللہ دی گرفت آ گئی. نافرمانیاں کر دے سن. کیسیاں نافرمانیاں؟ جیسیاں نافرمانیاں آج اس امت دے اندر بھی جاری نے. استغفر اللہ، انا للہ و انا الیہ راجعون. ان بطش ربک لشدید. پھر قوم عاد، اس قوم نو فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ، عاتیہ کہندے نے سرکش، اور ری کہندے نے ہوا نو، اور سرسر یخ، ٹھنڈی، تند و تیز، سرکش ہوا، آندھی، طوفان اللہ رب العالمین نے پہ دیتا. اور ان عادیہ نو اس ہوا دے ذریعے اللہ تعالیٰ نے کیسی کیفیت انہاں دی بنا دیتی. اور یہ ہوا پتہ کتنی دیر چلی سی؟ 7 لیال، 7 راتاں و8 ایام، 8 دن. اللہ کا حکم جاری ہو گیا، ہوا چل گئی. ایڈی تیز سی کہ اللہ رب العالمین نے عاتیہ کا لفظ بولے ہے، بے قابو. اللہ رب العالمین تو علاوہ کائنات دی کوئی طاقت
اس ہوا نو اپنے قابو دے اندر نہیں سی لا سکتی، اگے کوئی چیز رکاوٹ نہیں سی بن سکتی۔ 7 راتاں تے 8 دن مسلسل رب نے ہوا چلائی، حسوما ایک لمحہ بھی یہ رفتار دے اندر کمی نہیں آئی، جڑ کٹ کے رب نے رکھ دیتی۔ کیوں جی؟ ڈر دل دے اندر آندا ہے نا، جدو اللہ پھر پکڑدا ہے تو کیسا پکڑدا ہے؟ ان بطش ربک لشدید۔ اللہ اکبر کبیرہ۔ اور دوسرے مقام پہ اللہ تعالیٰ نے فرمایا ان اخذہ علیم شدید، اللہ دی جو پکڑ ہے شدید بھی ہے تے دردناک بھی ہے۔ بڑے نو رب نے پکڑیا۔ اختصاراً اس بات دے غور کرو، قرآن دی آیت سنو۔ فرمایا رب العالمین فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ۔ کسے نو ہوا دے ذریعے، کسے نو زمین دے اندر دنسا کے، کسے نو پانی دے اندر غرق کر کے، اور لوگوں کسے دے اتے آسمانہ تو اگ برسا کے، کسے نو زلزلے دے ذریعے، کسے نو آندے طوفان دے ذریعے اللہ رب العالمین نے صفائے ہستی تو مٹا دیتا ہے۔ اور مینو تے تینو رب نے اے پیغام دے دیتا ہے، انسان اپنا فکر کر لے، میریاں نافرمانیاں نہ کری، جے میں اونا نو تباہ کر سکنا ہوں، جنہ دا مال بھی تیرے نالوں زیادہ سے، امیر بھی تیرے نالوں زیادہ سن، حسین بھی تیرے نالوں زیادہ سن، قوی بھی تیرے نالوں زیادہ سن، طاقتور بھی تیرے، ایک قرآنی آیات دے، طاقتور بھی تیرے نالوں زیادہ، اور کتنے طاقتور سن، وہ دعویٰ کرتے سن ساڑھے جیسا اللہ تی لم یخلق مثل حافل بلاد، یہ تے رب نے بھی فرما دیتا، اونا جیسی طاقت رب نے اس تو بعد کسے مخلوق نو دیتی نہیں، وہ اتنے طاقتور سن، لیکن جدوں نہ نیا لاشاں پہیاں سی، اللہ دا قرآن کہندہ کَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ، کھجوراں دے تنے کڈے کڈے وڈے ہوندے نے جی، کڈے کڈے لمبے ہوندے نے، فرمایا جی میں کھجور دا تنا ڈگا پیا ہوئے میں انہاں دیا لاشاں ڈگیاں پئیاں سی۔ اللہ دی نافرمانیاں کرنے والے رب دے اگے کتنی طاقت چل سکتی؟ معاذ اللہ، یہ تے ساڈی دعوت ہے۔ اللہ قوی ہے، ایسی طاقت اس نے کسی نے عطا نہیں کی تھی، اللہ ایسا نگران ہے، ایسی نگرانی دا ملکہ رب نے کسی نے نہیں دیتا، ایسا مختار کل ہے، ایسا اختیار رب نے کسی نے نہیں دیتا۔ اپنی ذات اندر، اپنے اسماء اندر، اپنی صفات اندر اکیلا ہے، وحدہ لا شریک ہے۔ اللہ سانو عقیدہ توحید نصیب فرمائے۔ جڑا والا دے اندر سلفی العقیدہ نیک، اللہ تو گواہ ہو جا یا اللہ تیری وحدانیت دی خاطر، تیری توحید دی خاطر، اللہ تیری محبت دی خاطر، والذین آمنوا اشد حبا للہ، اے اللہ جنہ دا جرم صرف اے بن گیا، وہ کہندے سن کہ عبادت صرف رب دی، قربانی صرف رب دے نام دی، اللہ دی قرب اس دی نزدیکی حاصل کرنے واسطے مالی قربانی دینی چاہیے، جانی قربانی دینی چاہیے۔ اللہ تو دے خود قرآن چے فرمایا ہے
اگر تسی معاشرے دے اندر اعلان کرو گے کہ مشکل کشا صرف اللہ اور کوئی نہیں، حاجت روا صرف اللہ اور کوئی نہیں، داتا صرف اللہ اور کوئی نہیں، وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَ وَلَّوْا عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا۔ اللہ تو تے خود قرآن چ آکھیا لوگ تواڈے مخالف ہو جان گے، لوگ تواڈے دشمن بن جان گے۔ اللہ اے دو بندے تیری محبت دی خاطر کٹ گئے، اپنی جان دا نذرانہ پیش کر دیتا، انہاں دی شہادت نو قبول و منظور فرما۔ اور مذہبی جماعتاں دے بلکہ میں ساریاں مذہبی جماعتاں نو انہاں دے قائدین نو انہاں دے اگے مطالبہ رکھنا کہ انہاں مظلوم شہداء نو انصاف دلایا جائے۔ اگر حکمران سستی دا مظاہرہ کر دینے انہاں نو مجبور کیتا جائے کہ انصاف دلایا جائے۔ جندہ دل کر دے قانون نو اپنے ہاتھ دے اندر لے لیتا ہے، بھئی تواڈوں ایک گل نہیں سمجھ آندی تسی عدالت دا رخ کرو۔ ہر بندہ اٹھتا ہے گستاخی دے فتوے لا کے معاذ اللہ ثم معاذ اللہ لڑائی جھگڑے دا بازار گرم کیتا جاندا ہے۔ ریاست دے اندر ریاست بنان دا ایک مظاہرہ اور ظلم اور زیادتی تے مبنی کردار ادا کیتا جاندا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ تو بات چل رہی سی اللہ رب العالمین وحدہ لا شریک ہستی ہے۔ اللہ تعالیٰ نے سچ فرمایا وما قدر اللہ حق قدری۔ صرف انہاں دا ایک جرم ہے کہ عبادت کلے رب دی کرنی ہے۔ کیا انہاں دا ایک جرم ہے کہ مالی قربانی صرف اللہ رب العالمین دے نام تے وما اہلا لغیر اللہ بھی، اللہ تو علاوہ کسے دا قرب حاصل کرنے واسطے قربانی نہیں، قرب رب دا حاصل کرنا ہے۔ اگر کسے دی خدمت کرنی ہے تے تسی ایویں خدمت کرو، ان دے حق دے اندر دعا کر کے خدمت کرو، ان دی مالی تعاون کر کے خدمت کرو۔ عبادت کسے دی نہیں، عبادت صرف اللہ دا حق ہے۔ اللہ اکبر۔ تو میرے پیارے برادر میں عرض کر رہا سا کہ دل دے اندر تقوی ادو آئے گا جدوں اسی اللہ رب العالمین دی پکڑ دے متعلق، اللہ دے غضب دے متعلق، اللہ دی ناراضگی دے متعلق اللہ دا خوف دلان والی آیات جو تلاوت کریں گے پھر ڈر آئے گا۔ اللہ اکبر۔ مختلف مقامات اللہ تعالیٰ نے فرمایا وَاتَّقُوا اللَّهَ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ لوگو اللہ تعالیٰ دے کولوں ڈر جاؤ اور اپنے دل دے اندر اس بات نو بٹھا لو، اپنے نوٹس دے اندر اے بات لے آؤ ان اللہ شدید العقاب، بے شک اللہ رب العالمین سخت عذاب والا۔ ان الذین کفروا بآیات اللہ لہم عذاب شدید۔ جدو انسان اس طرح دے آیات دی تلاوت کرے گا او دے دل دے اندر اللہ رب العالمین دا ڈر پیدا ہو جائے گا، اور جدوں ڈر آئے گا پھر انسان اللہ رب العالمین دیا نافرمانیاں تو بچے گا، غلطیاں تو بچے گا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دے کولوں سوال کر دینے یا حضرت مینوں دسو تقوی کس چیز دا نام ہے؟ صحابہ نو کیویں دین دے نال دلچسپی سی اللہ تقوی دے بارے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے ساتھی دے کولوں سوال کر دینے کہ جناب مینوں دسو تقوی کس چیز نو آکھیا جاندا ہے؟ کمال انداز سے جواب دیتا ہے تقوی نو سمجھان دی جناب حد کر
دیتی ہے۔ جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کہنے لگے یا حضرت کدی تہاڈا اتفاق ہوئے جب کانٹے دار جھاڑیاں والے رستے جو گزرندا کانٹے دار درخت نے تسی انہاں جو گزرنا ہوئے تے دسو کس طرح تسی گزرو گے؟ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کہنے لگے کہ میں اپنے کپڑیاں نو بچا کے گزراں گا، اپنے جسم نو بچا کے گزراں گا تاکہ میرے جسم نو کوئی کنڈا نہ لگ جائے، میرے کپڑے کنڈیاں دے نال الجھ کے نہ رہ جان۔ میں ایک ایک قدم دے غور و خوض کر کے سوچو بچار کر کے دھیان نال توجہ دے نال اپنا پیر رکھاں گا۔ تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے یا حضرت ایک ہی تقوی ہے، ایک ہی تقوی ہے۔ کی مطلب شیطان ابلیس نے انسان دی زندگی دے سفر دے اندر وساوس دے گندے خیالات ناجائز ترغیبات لذتاں ادھے جال بچھائے ہوئے نے، انہاں تو اپنے آپ نو بچا کے گزرنا ہے، بڑے محتاط طریقے دے نال اپنی زندگی دا سفر طے کرنا ہے۔ اللہ اکبر۔ اور شیطان تے نفس امارہ دے حملیاں تو اپنے آپ نو بچا کے اس سفر نو جاری رکھنا ہے۔ آپ فرماندے نے ابی تینو اللہ خوش رکھے، مینو گل سمجھ آ گئی ہے میرے برادر، شیطان ابلیس انسان دے اتے حملے کر دے، انسان دے واسطے برے اعمال نو خلاصہ ذرا توجہ دے نال سننا، برے اعمال مزین بنا کے پیش کرتا ہے۔ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ تے جناب اے شیطان بڑے بڑے وعدے کرتا ہے، ورغلاندہ ہے تے سبز باغ دکھاندا ہے۔ اور جیڑا انسان ان دے ورغلان دے اندر ان دے جھوٹیاں وعدیاں دے اندر آ گیا وہ تباہ و برباد ہو جاندہ ہے۔ تے جیڑا ہوندہ ہے نا متقی پرہیزگار، وہ اپنے دل دے اندر اندے وعدیاں نو اثر انداز نہیں ہون دیندا، اندے ورغلانو سبز باغ دکھانو وہ اپنے دل دے اتے اندر جگہ ہی نہیں دیندا، بلکہ شیطانی وساوس تو اپنے دل نو محفوظ رکھ دے۔ تے جدوں محفوظ رکھ دے تے سلے دے اندر اللہ رب العالمین اندے دل نو ایک خاص لقب نصیب کر دیندا ہے۔ وہ لقب کیڑا ہے؟ سلیم۔ سلیم کہندے نے بچیا ہویا، سلیم دا معنی ہے محفوظ کیتا گیا، بچیا ہویا، یعنی شیطان دے ہتھ کنڈیاں تو بچ گیا، شیطان دے وساوس تو بچ گیا، شیطان دی ناجائز ترغیبات تو بچ گیا۔ قیامت والے دن ایک قلب کہندے نے دل نو، سلیم کہندے نے محفوظ بچیا ہویا شیطانی خیالات تو، تصورات تو، شیطان دے آنکھیں لگن والے مرض تو بچیا ہویا دل ہی قیامت والے دن کام آنا ہے۔ یوم لا ينفع مال ولا بنون، نہ مال کم آئے گا نہ اولاد کم آئے گی، کم آئے گا تے قلب سلیم کم آئے گا۔ الا من اتى اللہ بقلب سلیم۔ اے اللہ سانو سارے نو قلب سلیم نصیب فرما۔ اللہ اکبر، بہت بڑا اعزاز ہے۔ تائیں رب العالمین نے فرمایا قد
अफलाह मन ज़क्काहा, कामयाब वो हो गया जिन्हें अपने अंदर नू साफ रख लिया, जिन्हें अपने ज़मीर नू साफ रखिया, जिन्हें अपने दिल नू साफ रख लिया। वक़द खाबा मन दस्साहा, ते जिन्हें अपने अंदर नू शैतान दी इत्तिबा दे नाल खराब कर लिया, वो तबाह हो गया, वो बर्बाद हो गया। एक माना मैं कीता सी तकवे दा डर, और दूसरा माना मैं दसिया सी कि अल्लाह रब्बुल आलमीन दियां नाफरमानियां तो बचना। और जदों हुण तीसरा फिर नतीजा की निकलदा है, जदों दिल दे अंदर डर आ जांदा है ते फिर इंसान गुनाहां तो अल्लाह दे डर दी वजह करके बच जांदा है, ते गुनाहां तो बचदा है ते जाहिर है फिर अल्लाह दी इताअत करने वाला बन जांदा है, फिर अल्लाह दे आखे लगन वाला बन जांदा है। ताई ते रब्बुल आलमीन ने मुत्तकीन दे औसाफ नू बयान करदिया होया अमाले सालिहा दी एक लंबी लिस्ट बयान फरमाई है। जदों किबला तब्दील हो गया ना, यहूदी ईसाई बड़ा रोला पांदे, बड़ी परेशानी लोगों ने ते जनाब इस मसले नू इथों तक उछालिया कि बहुत ही शिद्दत वाली सूरत हाल पैदा हो गई। अल्लाह रब्बुल आलमीन ने फिर मोमिना दे औसाफ, मुत्तकीन दे औसाफ, अल्लाह को डरन वाले दे औसाफ बयान करदे होया एक बात की थी सूरा बकरा दे अंदर। फरमाया लैसल बिर्रा अन तुवल्लू वुजूहकुम क़िबलल मशरिक़ वल मग़रिब वलाकिन्नल बिर्रा मन, सुनो, वलाकिन्नल बिर्रा मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर वल मलाइकति वल किताब वन नबीना व आतल माला अला हुब्बिही ज़विल क़ुरबा वल यतामा वल मसाकीन वब्न साइलीन व फिर रिकाब व अक़ामस सलाता व आतज़ ज़काता वल मूफ़ून बिअहदिहिम इज़ा आहदू वस्साबिरीन फिल बअसाई वज़र्राई व हीनल बास उलाइकल्लज़ीना सदक़ू उलाइकल्लज़ीना सदक़ू व उलाइका हुमुल मुत्तक़ून। अल्लाह ने फरमाया है मैं तुझे रोला पा रहा हो, नेकी ये वे कि बंदा अल्लाह ते, उनके नबियां ते, उनदियां किताबां ते ईमान लाए, अकीदा मजबूत करे और अल्लाह ताला दी मोहब्बत ओदा कुरब हासिल करने वास्ते यतीमा, रिश्तेदार, गरीब, हकदारा से अपना माल खर्च करे, ये नेकी है। वाक़ामस सलात व आतज़ ज़का, बाकायदगी दे नाल नमाज पढ़े, ज़कात की अदायगी करे। वल मूफ़ून बिअहदिहिम इज़ा आहदू, जदों वादा करे तो खिलाफ वर्जी ना करे, वादे की पासदारी करे। वस्साबिरीन फिल बअसा, मुश्किल आ गई, तंगी आ गई, फक्र फाके का शिकार हो गया, माली मुश्किलात आ गई, वज़र्रा बीमार हो गया, तकलीफ आ गई, ते बेसब्री का मुजाहरा ना करे। ये अमल है, अमाल ने अमाल रब दस रहा है की करे, सबर का मुजाहरा करे।
اولئک الذین صدقوا، جڑا یہ سارے کام کرے گا یہ سچے ہون گے، واولئک هم المتقون، یہ متقی تے پرہیزگار ہون گے۔ معلوم ہویا چنگے کم کرنے والا سن لو، متقی کس نو کیا جاندہ ہے؟ چنگے کم کرنے والا، برے کماں تو بچن والا، اپنے دل دے اندر اللہ رب العالمین دے ناراضگی دا ڈر رکھنے والا، یہ متقی ہوندہ ہے۔ اللہ سانو سارا نو متقی پرہیزگار بنا دے۔ جنی دیر تک دل دے اندر رب دا ڈر نہیں آئے گا تو اعمال صالحہ کرے گا نہیں، تو برے اعمال تو بچے گا نہیں۔ تے اللہ دا ڈر ادو آئے گا جدو دل تے اللہ تعالیٰ دی ذات دے اتے پختہ یقین کامل، تیقن تام، کمال دا ایمان ہوئے گا۔ جدو رب تے ایمان ہوئے گا تے رب دے کلام تے ایمان ہوئے گا نا۔ جدو رب دے اتے ایمان ہی نہیں، یقین ہی نہیں، معاذ اللہ تے اللہ تعالیٰ دی بات تے کیویں یقین ہوئے گا؟ تے جدو کلام رحمان تے یقین ہوئے گا، پھر جدو پڑھے گا ان اخذہ علیم شدید کمبے گا۔ جدو پڑھے گا ان بطش ربک لشدید، دل دے اندر کپ کپی آئے گی۔ جدو پڑھے گا کہ اللہ رب العالمین نے فرمایا وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرَىٰ وَهِيَ الظَّالِمَةُ إِنَّ أَخْذَهُ عَلِيمٌ شَدِيدٌ۔ پھر شراب نوشی کرن تو پہلے دل دے اندر ڈر آئے گا، بچ جائے گا۔ بدکاری تو پہلے جدو تقوی آئے گا بچ جائے گا۔ جدو بھی برائی دا خیال آئے گا بچ جائے گا، بچے گا۔ اور خدا دی قسم جنہاں دے دل تقوی دی دولت دے نال مالا مال ہو گئے، پھر انقلاب کیسا آیا؟ آخری بات ہے ذرا توجہ دے نال، کیسا انقلاب آیا؟ تقوی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا التقوی ہاہنا، ایتھے ہے تقوی، ایتھے۔ آپ نے اپنے دل پاسے اشارہ کیتا، اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم دعا فرمایا کرتے سن اللہم، اور دیکھو اے لوگو غور کرو، اے مختار کل کون ہے؟ اللہ ہے، اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے اللہم، اے اللہ آتی نفسی تقواہا، اے اللہ اس دل دے اندر تقوی پیدا فرما دے۔ سبحان اللہ۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل تے تقوی دی دولت دے نال مالا مال سے امت نو پیغام دیتا جا رہا ہے وَزَكِّهَا أَنْتَ خَيْرٌ مَّن زَكَّاهَا۔ اللہ اس نفس نو اپنے فضل و رحمت دے نال ہر قسم دے ایسے تصورات جو تیری ناراضگی دا سبب ہون، اللہ اس نفس نو پاک کر کے اس نفس دے اندر صرف اپنی محبت تے اپنے دین دی محبت پیدا فرما دے۔ سبحان اللہ۔ امت نو سمجھایا جا رہا ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم دا قلب اطہر اتنا اعلیٰ، اتنا پاکیزہ، اتنا محبوب، اتنا پیارا، میرے محبوب دا دل کتنا عظیم دل ہے جس دل دے اتے اللہ نے اپنا قرآن نازل فرمایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ غامد ایک قبیلہ ہے، غامدیہ عورت تنہائی دے اندر گناہ ہو گیا، فحاشی دا ارتکاب کر بیٹھی، نفس امارہ دے اگے مغلوب ہو گئی، نال ہی قرآن و حدیث دے او مقامات جڑے عذاب قبر دے متعلق، عذاب جہنم دے متعلق، اللہ دے غضب اور رب دی ناراضگی دے متعلق تصور ذہن دے اندر تقوی آ گیا، سوچ بدل گئی۔ کیسی بدلی؟ کسے نو پتہ نہیں۔ جدو دل کے اندر تقوی آندا ہے نا،
پھر اللہ دا رب العالمین دا او بندہ جن دے دل دے اندر تقوی آندا ہے او قانون رحمان دے اتے ایسا عمل کردا ہے خدا دی قسم عمل کرن دے اندر اپنی جان تک دا نظرانہ پیش کر دیندا ہے۔ آ کے آندی ہے طاہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر جی غلطی ہو گئی، میرے اتنے حد نافذ کرو، مینوں پاک کر دیو، مینوں ڈر آندا پیا ہے، زندگی دا پتہ کوئی نہیں، میں رب نو جواب کی دیا گی۔ اللہ جدوں نے تفصیل دسی تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کہنے لگے، محسن انسانیت نے فرمایا، رحمت للعالمین نبی علیہ السلام نے فرمایا، نی اللہ دیے بندیے بچے دی ولادت تو بعد آئی، بچے دا کی قصور ہے، اس بچے نو بھی موت دے منہ دے اندر اسی کل دئیے، ہنے اور چلی جاندی ہے، مہینہ گزر دے 2-5-4 مہینے گزر دے میں بچے دی ولادت ہوئی ہے، بچے نو گودی اٹھایا ہے، آمینہ دلال علیہ السلام دے کول آ جاندی ہے، آگے آندی ہے، سونیا ہون دے حد لا دے ہو، میرے آقا علیہ السلام نے اس معصوم بچے دے پاسے ویکھے ہے، آقا فرماندے نے اس بچے نو دودھ پلانا ہے، جا کے اس نو دودھ پلا، اے جدوں کھان پین دے قابل ہو جائے گا پھر تو آئے حد لا دے آنگے۔ اور لوگوں اے وقتی طور دے جذبات نہیں سن، اے سوچ آ گئی، اللہ رب العالمین دا ڈر دل دے اندر آ گیا کہ دنیا دی زندگی تے عارضی ہے، ایتھے میں کنی کو دیر رہنا ہے، کتے میں قیامت آلے دن عذاب جہنم دے اندر مبتلا نہ ہو جاؤں، ان دنالوں بہتر ہے کہ میں اپنا آپ دنیا دے اندر ہی سزا والا معاملہ کروا کے دے اللہ دی مقربہ بن جاؤں، اللہ دے پیاری بندی بن جاؤں، میں اپنے اللہ نو جڑا میرا رب میرے اتے ناراض خوش کر لوں، ان دے دل دے اندر یہ چیز آئی کہ گناہ دی وجہ کر کے ظاہر ہے اللہ ناراض ہو جاندہ ہے، ہن نبی پاک علیہ السلام نے پھر اس نو موڑ دیتا ہے، تے کچھ ہی دیر تو بعد چند مہینے تو بعد اے بچہ جدو کھان پین دے اے مشق کروان دیئے او کھان پین دے قابل ہویا ہے، تے اے آ گئی تے آگے آن دیئے سونے آہون تے حد لا دے ہو، لوگوں ذرا غور کرے آجے، ہن آمینہ دے لال علیہ السلام نے اس عورت دے پاسے جدو اندے جذبات دے بارے غور کیتا ہے، اللہ اکبر، اندہ جذبہ کیسا کوئی عام سزا نہیں کہ چلو جناب 2-4 مہینے دی اس نو سزا سنا دیو قید کر دیو، نہ ایسی کوئی سزا ہے کہ اس نو ملک بدر کر دیو، نہ کوئی ایسی معمولی سزا ہے کہ اندے جسم دا کوئی حصہ کر دیتا جائے، اور لوگوں سزا بھی ایسی زبردست سزا ہے کہ جیڑی سزا موت والی سزا ہے اور قتل تے مار دین والی سزا ہے، اور مارن دا طریقہ بھی عام نہیں بلکہ زندہ نو زمین دے اندر گڑ کے اتو پتھر مار مار کے سنگسار کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے محبوب علیہ السلام نے اللہ تعالیٰ دا قرآن سنا کے انہاں لوگاں دے دلہ دے اندر رب دا کیسا ڈر پیدا کر چھڑیا سی۔ آندھی ہے طاہر نہیں آج صحابہ نے گڑا کھو دیا، گڑے دے اندر آپ داخل ہو رہی ہے، ہن صحابہ نے پتھر مارنے شروع کیتے، آپ آ رہی سی، آپ گرفتار کر کے کوئی نہیں سی لا رہا، ایک باری آئی واپس، پھر آئی واپس، پھر آئی واپس، جذبات ٹھنڈے نہیں، ڈر آ گیا نا دل دے اندر، ڈر آ گیا،
جدو ڈر آئے گا تو پھر جذبات بھی آ جاتے ہیں. جدو ڈر ہی نہیں ہوئے گا کچھ نہیں ہوئے گا. پتھر لگ رہے ہیں، خون دے چھینٹے. جس وقت بعض صحابہ دے کپڑے تے پہ ایک صحابی دی زبان چو یہ الفاظ نکلے کہ فاشا عورت ہے، ان دے گندے خون دی چھٹے ساڑے کپڑے تے پہ گئے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پتہ چلیا. اللہ اکبر. لوگوں دیکھو انسان عظیم کیسا بندہ ہے، کس وقت بندہ ہے. انسان عظیم، اللہ دا پیارا، اللہ دا محبوب، اللہ دا مقرب، اللہ دے نزدیک عظیم، اللہ دے نزدیک عزت والا، اللہ تعالیٰ دے نزدیک کرامت کے عزت اور وقار، شان، عظمت والا ادو بندہ ہے جدو رب کو سچی توبہ کر لیتا ہے. سچی توبہ رجوع کر لیتا ہے، اللہ پاس سے رجوع کر لیتا. نبی علیہ السلام جو اپنی مرضی نال بول دے نہیں، اللہ رب العالمین دے حکم دے نال بول دے. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، او میرے ساتھیو تسی کیسی بات کر دیتی، توانو کی پتہ ہے اس عورت دی عظمت اور شان دا، توانو کی پتہ ہے اس نے کس اخلاص دے نال، کس دل دیاں تھا گہرائیاں دے نال، کس تقوی پرہیزگاری دے نال، اللہ تے کس قدر پختہ ایمان دی دولت دے نال مالا مال ہو گئے. اس عورت نے کس دل دیاں تھا گہرائیاں دے نال رب کو معافی منگی ہے. اے منگن والی ایک ہے. اگر اس طرح دے گناہ مدینے دی بستی دے 70 لوگ بھی کیتے ہوندا، اس عورت دی توبہ نو 70 ایسے گنہگاراں دے اوتے تقسیم کر دیتا جاندا، رب سارا نو معاف کر دیندا. دل دل ڈر آ گیا نا، خوف آ گیا. حضرات جو ساتھی ٹائم تے تشریف لاندے نے نا، سارا خطبہ انہاں نو گما کو سمجھ آندا ہے، لیکن میں تھوڑا جا لحاظ کردیا ہویا 30 سیکنڈاں دے اندر خلاصہ بیان کر دینا. تقوی دا معنی ہے ڈر. جدو ڈر آئے گا دل دے اندر. دوسرا تقوی دا معنی ہے بچنا. پھر دوسرا معنی دے اتے عمل ہوئے گا، انسان پھر گناہاں تو بچے گا. ڈر آئے گا تے گناہاں تو بچے گا نا. پھر تیسرا اس دا مفہوم ہے وے گناہاں تو بچ کے نیکی والے کام کرنا. اللہ تعالیٰ نے قرآن حکیم کے اندر پوری ایک لسٹ بیان فرمائی جو سورہ بقرہ دی تلاوت ایت دی میں تلاوت تواڈے سامنے کی تھی. لیس البر ان تولوا وجوہکم. آخر دے اندر اللہ تعالیٰ نے فرمایا جڑے سارے عمل کرتے ہیں وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ، اے ہے اصل متقی پرہیزگار. اللہ رب العالمین سانو سارے تقوی دی دولت دے نال مالا مال فرمائے. اور قربانی دا عمل بھی اللہ نے فرمایا سی نا، انما یتقبل اللہ من المتقین. متقین جڑے لوگ نے عمل بھی انہاں دے کول اللہ تعالیٰ نے قبول کرنا ہے. دوسرے انسان دا عمل بھی اللہ تعالیٰ دی بارگاہ سے قبول نہیں. اللہ رب العالمین سانو تقوی دی دولت دے نال مالا مال فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.